السلام علیکم، میرا نام محمد عمران، جی میں کہ تو سارے دے پے میرا یوٹیوب چینل سرائکی 18۔ میں اج جلال پور پیر والے دے وچ موجود ہاں کیونکہ میں رہنا دیار دے وچ ہاں، دیار دے نائے عمر پور، تے اج میں شہر دے وچ آیا بیٹا۔ شہر دے وچ تے بیٹا اج شدید طوفان ہے، جدو سوچا شرما تیری جان اچیری تے میں مٹیاں دی تیری سن عرض تو میری مولا معاف کری تو مولا معاف کری تو مولا عدل کری نا انصاف کری بس معاف کری تو مولا معاف کری تو نال مر جاواں میں، نظر کرے تے ڈبدی ڈبدی تر جاواں میں،